لو ہاں مترو، تکو فوجاں بیٹھیاں، بٹ صاحب بیٹھے نیں، ایہہ ساڈے چوہدری صاحب بیٹھے نیں۔ اسی ایس ٹائم رکے آں جی ٹی روڈ تے املی دا شربت پینے واسطے۔ دینے اسی پہنچ آئے آں تک جی ٹی روڈ دے اپر۔ تے لو شربت تیار ہو رہیا جناب عالی۔ تے املی آلو بخارے دا فریش جوس تیار ہو رہیا بابا جی۔ چیک کرو تسی نظارے، چیک کرو تسی۔ بٹ صاحب آہدن جی پیاس لگ گئی ہے بڑی، تے میں کہیا چلو کوئی گل نہیں، پی لینے آں۔ پہلاں کرنے آں اسی ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو دونوں ہاتھوں سے سمیٹ کر دعاؤں میں مجھے یاد رکھا کریں۔ اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ اسی دینے شہر چ پہنچ آئے آں۔ اج اسی تہانوں وزٹ کرانے آں دینے دی منڈی دا۔ اج اسی دینے بکرے تک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہائے ہائے، سواد آ گیا بادشاہ، سواد آ گیا، یقین منو، بڑا مزے دا جوس ہے۔ تے ایس ٹائم اسی دینے وچ موجود ہاں، شربت پی لیے تے فیر انشاءاللہ منڈی چلنے آں۔ دینے دی منڈی تہانوں وزٹ کرانے آں، آپے وی دیکھنے آں، نال تہانوں وی دکھانے آں۔ دیکھنے آں اتھے ساڈے کوئی بکرا سانوں پسند آندا ہے، ڈیل ہوندی ہے، نہیں ہوندی۔ ویڈیو دے نال جڑو، بڑا مزہ آئے گا۔ تے میں وی پی لاں، گرم ہو جائے گا۔ تے باقی منڈی چل کے فیر تہانوں دکھانے آں ساری ڈیٹیل۔ ایہہ تکو چھکن لگے نیں راشن بابا جی۔ واہ، فل چل کر گئے بچے، فل چل کر گئے۔ میں نا مزہ نہ آیا تے گل کریو۔ 2000 years later. لو ہاں جی، اسی آ گئے آں۔ تک لو، رات ہے پر بکرے بہت سوہنے نیں، مکھی چینے اور پہاڑی بکرے وی، سنگاں والے وی، خوبصورت بکرے۔ دینے دے ساڈے نال ہو گیا بڑا پرینک، اوہ تہانوں میں دساں گا بعد وچ ساری گیم۔ تے بکرے بکرے ماشاءاللہ، بکرے بکرے۔ تک لو، بٹ صاحب کھلوتے نیں، ملک صاحب کھلوتے نیں۔ تے سانوں اک بکرا پسند آیا ہے۔ ہن اسی ڈیل مارنے آں، دیکھنے آں جے ساڈے مقدراں نصیباں چ ہویا تے لبھ جائے گا، نہیں تے فیر ویٹ کراں گے ہور مزید۔ بکرے بہت سوہنے، دن دے اجالے چ بڑے سوہنے نظر آون گے۔ تے باقی دینے والی کہانی وی تہانوں دساں گا، ساڈے نال کیہ وجہ ہوئی ہے اور کیہڑا پرینک ہویا۔ باقی تسی ویڈیو دے نال جڑے رہو تے اسی کوئی ڈیل مار لویے تے فیر تہانوں انشاءاللہ تعالیٰ دسنے آں۔ خوبصورت بکرے نیں ماشاءاللہ، خوبصورت بکرے نیں ماشاءاللہ۔ 2000 years later. لو ہاں مترو، آ گئے اسی۔ صبح ہو گئی ہے، سب نوں گڈ مارننگ، ساڈی طرفوں سب نوں گڈ مارننگ۔ صبح ہو گئی ہے تے باقی تسی راتی بکرے دیکھن، تہانوں دکھائے نیں ڈیٹیل، تہانوں فیر شاپ تے چل کے دسنے آں کی وجہ ہوئی ہے۔ فی الحال اسی آئے آں، دیکھو بھئی ویہڑے واسطے لین آئے آں، پو شو کھل شل لئی ہے، ہن پو پیا گھلدا ہے۔ ایہہ یاسر صاحب لگے نیں پاؤن۔ تے لے کے ادھر گھوڑے شوڑے وی بجھے نیں ماشاءاللہ۔ اوہ تکو گھوڑا وی فیصل یاسر صاحب نے رکھیا اپنے شوق واسطے۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ تے ایہہ بچہ جے ماشاءاللہ سنگیو بیلیو، 4 لکھ ڈیمانڈ ہے ایہدی۔ دوندا بچہ جے ماشاءاللہ، خوبصورت بھرے ہے ماشاءاللہ۔ تے اج اسی لے کے آئے جے اپنے بچے واسطے جناب نمک۔ فیصل صاحب، ایہہ یاسر صاحب تکو ہاں، ایہہ بڑا نا کھٹا نمک دا، ایہدے وچ ہی رکھ دئیے ٹب وچ، پیا رہوے اوتھے ہی۔ ہاں جی، ایہہ لو جی، اسی لے کے آئے آں نمک دا کھٹا اوہدے واسطے۔ تے ایہہ سرکار آہدن وچ رکھ دیو تے چٹدا رہے گا، پولا پولا ہاضمہ فٹ ہوئے گا۔ ایہہ ساڈے چاچے ہونی تکو ماشاءاللہ انجوائے کر رہے نیں۔ تے انہاں توں ہر بندہ واقف ہے۔ انہاں نوں لائک کرو، انہاں متعلق کمنٹ کرو سارے، فیر اسی انہاں نوں دکھائیے آ کے، تکو کنے کمنٹ آئے نیں۔ چلو جی، چکو نا چیزاں۔ یاسر صاحب، کنے پیسے ساڈے؟ جنتر وی آ گیا جنہاں دے بکریاں کول، آ تک لو۔ سب توں پرانی دکان، سن 85 لے کے سن 25 ہو گئی۔ ہاں جی، سب توں پرانی دکان۔ ایہہ کنے سال بندے نیں جی تقریباً؟ ایہہ تے بندے ایہہ 35 سال اتھے کیتی اے تے 5 سال ہو گئے جی۔ 40 سال، 40 سال پرانی دکان جے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ارائیں چارہ ہاؤس۔ ارائیں چارہ ہاؤس، ماشاءاللہ جی۔ تے یاسر صاحب بل بنا رہے نیں۔ ایہہ 480 روپے بنے جی۔ پٹھے وی ہے جی؟ جی ہاں، 150 دے۔ 150 دے پٹھے ہو گئے تہاڈے۔ ایہہ بنے 630 روپے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہے مترو۔ باقی اسی ہن لے لئیے، یاسر صاحب نوں پیسے دئیے تے فیر تہانوں دسنے آں بکریاں نال کی سچویشن ہوئی ہے، بکرے اساں لئے نہیں لئے، کس وجہ نال نہیں لئے، ایہہ سارا تہانوں دکان چل کے دسنے آں۔ پہلاں اسی ویڑاں نوں نمک پائیے، چیزاں شیزاں پائیے تے باقی فیر ملنے آں۔ لو you ہو گیا۔ لو ہاں مترو، بڑی اعلیٰ چیز اور کوالٹی والی چیز لے آندی ہے ویڑیاں واسطے۔ ایہہ تک چٹدے رہندے نیں، گول کردے رہندے نیں تے ماشاءاللہ ایہدے بڑے فائدے نیں، ہاضمہ فٹ رہندا ایہناں دا بہترین۔ 2 hours later. تے لو میرے سنگیو مترو، جیہڑا تہانوں میں دکھایا نا نمک، ایہہ جنہاں جنہاں بھراواں نے جانور لئے نا ویڑے، تے اوہ سرکار جیہڑا کھرلی ہے، ٹب ہے، جو وی چیز ہے، جتھے تسی پٹھے شٹھے پاندے ہو نا اپنے جانور نوں، اوتھے کھٹا لے کے ادھا کلو دا، کلو دا کھٹا لے کے نا رکھ دیو نمک دا۔ اوہ اپنی مرضی دے مطابق جیہڑا نا چٹدے رہن گے تے اوہناں دا ہاضمہ شاضمہ معدہ فٹ رہوے گا۔ اوہ جیہڑے غلی، کی کہندے نیں جی اوہنوں، کی کردے نیں؟ جگالی کردے نیں، فیر اوہ ہاضمہ فٹ رہندا اوہناں دا۔ کسے ٹائم ظاہری گل ہے بچپن توں جیہڑی اوہناں نے حیلے ہوندے نا اوہ کھان پین واسطے، تے اوہ پتہ نہیں کی کھواندے نیں، کی نہیں کھواندے۔ اسی فیر اپنے حساب نال اوہناں نوں چیزاں پانیاں نیں، اوہ بچپن توں پلے ہوندے نیں ہور طریقے نال۔ اوہ فیر کسے ٹائم بدہضمی ہو جاندی۔ جس طرح اسی آنے نا روٹی کھاندے آں، کسے ٹائم اسی اوور کھا جائیے یا کدھرے پھرن جائیے، سیل کرن جائیے، ایہہ وی کھا لو، ایہہ وی کھا لو، ایہہ وی کھا لو، اوہ بدہضمی ہو جاندی ہے، معدے جلن ہوندی ہے، تیزابیت ہو جاندی ہے۔ تے اس واسطے جیہڑا نا، اس واسطے جیہڑا اوہ سارا فیر اسی دوائیاں پینے آں معدے والیاں، تے تاں جا کے معدہ ساڈا سیٹ اپ ہوندا ہے۔ تے اس واسطے ایہناں دا وی ایہو حساب ہوندا ہے۔ تے جانور تسی نمک دا کھٹا لازمی رکھ دیو، تے اوہ جیہڑا نا اوہدے نال اوہدا ہاضمہ ٹھیک رہوے گا۔ تے جے تہاڈا جانور منہ چوں لیلاں کڈھدا ہے، ٹھیک ہے، فیر اوہدا سمجھو معدہ خراب ہے۔ فیر تسی اس نوں ایہہ کرنا ہے، درفل مرچ لے کے اک چمچ، مٹھ اک نمک لے کے نا اوہنوں مکس کر کے اوہ تسی اوہنوں کھوا دینا ہے رات نوں، تے فیر اس توں بعد اوہنوں کوئی شے نہیں دینی۔ تے سویرے اوہنوں فیر پانی پلاؤ، پٹھے شٹھے کھواؤ تے الحمدللہ اوہدا معدہ ٹھیک ہو جائے گا، بالکل بہترین۔ تے نمک دے بہت سارے فائدے نیں، بڑی اوہناں دی نمکیات اور جیہڑی جیہڑی چیز پوری ہوندی ہے نا، اوہ ہو جاندی ہے۔ تے جیہڑا نا ایہہ ضرور رکھو۔ میرا کم سی کہ تہانوں دساں، جیہڑا چیز دا علم سانوں ہوندا نا، اوہ اسی تہانوں وی آگاہی دے دینے آں۔ ایہہ اپنی مرضی نال فیر چٹدے رہن گے ساری دن، جیہڑا وی اوہناں دا دل کرے گا۔ ٹھیک ہو گیا۔ تے دوسرا جیہڑا پوائنٹ ہے، تے آونے آں کہ وی تساں آلریڈی دیکھ چکے ہو میری رات دی مووی کہ اسی گئے ساں دینے وی، دینے ساڈے نال پرینک ہو گیا کہ وی اسی اوتھے گئے آں، اوتھے منڈی کوئی نہیں لگی بابا جی، اک بکرا وی نہیں سی اوتھے، کتے ہی پئے بولدے سن بہہ کے دو ترے منڈی وچ، تے اک بکرا نہیں سی بابا جی۔ اسی واپس آ گئے آں مڑ کے۔ سانوں کسے بندے غلط گائیڈ کیتا، پر چلو اینی وے کوئی گل نہیں، ساڈا ٹور ہو گیا، اسی پھر ٹرائی، گرمی بڑی سی پر اسی ہو آئے۔ اس بعد فیر رات تسی دیکھیا کہ اسی گئے آں اتھے ساڈے علاقے چ شمالی محلے بکرے آئے نیں بابا جی، مکھی چینے، کیا بات ہے۔ بکرا اک توں اک ودھ ہے، ویڈیو تساں دیکھ لئی ہوئی ہے آلریڈی۔ تے بکرا اک توں اک ودھ ہے، کوئی شک نہیں ہے، 50-50 کلو، 55 کلو گوشت اوہدے چ ہے۔ تے بکرے وی خوبصورت نیں، پر پیسے بڑے سوہنے منگدے نیں، 2,40,000، 2,30,000، اس طرح پیسے منگدے نیں۔ تے ساڈی اوتھے گئے آں، بڑی دیر ساڈی بحث مباحثہ چلدا رہیا کم، پر کوئی ڈیل نہیں ساڈی اوہناں نال ہوئی۔ اسی واپس آ چکے آں کیونکہ ساڈی اوہناں دی کوئی رینج نہیں سی بن رہی۔ اوہ 2,30 تے اڑے، اسی ریٹ لایا، پر اوہنے سانوں، اسی اک 60، 65، 70 وی ریٹ لایا ہے، اوہنے سانوں نہیں دتا تے اسی فیر واپس آ گئے آں۔ تے باقی ہن دیکھنے، اللہ خیر کیتی اے، چن چڑھ جانا اللہ پاک دے حکم نال انشاءاللہ۔ اللہ پاک خیری دا اج چن چڑھے اج دا، اج چن الحمدللہ چڑھ جانا ہے۔ تے کل انشاءاللہ پہلی ہوئے گی، تے کل فیر منڈیاں جتنیاں وی ہن نا پاکستان دے وچ، ساریاں وچ جیہڑیاں بھاویں اک دن لگدیاں، دو دن لگدیاں، اوہناں ساریاں وچ پراپر منڈیاں لگ جانیاں 10 دن فیر۔ تے فیر انشاءاللہ تعالیٰ اسی وزٹ کراں گے۔ تے انشاءاللہ اللہ پاک کل پہلی ہوئے گی، تے اسی انشاءاللہ ہن وزٹ کرنا، اللہ خیر کیتی 2 تاریخ نوں۔ اک دن جیہڑا، کیونکہ منڈیاں چ مال لوکی کل لے کے آن گے، کجھ اج لے کے آن گے، اوہ تھکاوٹ شاوٹ ہوئی ہوندی ہے، سیٹنگ کرن گے۔ اسی ہن 2 تاریخ نوں انشاءاللہ تعالیٰ جیہڑا نا وزٹ کراں گے تے اللہ پاک خیر کیتی تے فیر اسی جانور لے کے آواں گے انشاءاللہ تعالیٰ، جیہڑا وی ہویا سانوں لبھا انشاءاللہ تعالیٰ، میرے مالک نے چاہیا۔ تسی وی دعاواں کرنیاں، اللہ پاک فضل کرے۔ جس طرح سانوں بچہ سوہنا لبھ گیا نا خوبصورت جیہا، اسے طرح سانوں بکرا وی مناسب قیمت تے اور ساڈی مرضی دا لبھ جائے، دعا کرو سارے۔ تے ساڈی کوشش جاری ہے، جے انشاءاللہ تعالیٰ سانوں کدھروں لبھ گیا، کدھروں ارینجمنٹ ہو گیا تے ویل اینڈ گڈ ہے، تہانوں دساں گے انشاءاللہ تعالیٰ۔ ویسے اسی تہانوں گاہے بگاہے دیکھ لو، تھوڑی تھوڑی جس طرح وی سانوں ہوندی رہی، اسی جاندے رہے، اسی تہانوں سارا وزٹ کرایا، سارا ریٹ وکھایا تہانوں۔ تے باقی تسی دعاواں اپنیاں وی یاد رکھو تے دیکھنے اللہ پاک خیر کرے انشاءاللہ تعالیٰ کے بندا ہے۔ تے امید کرنا تاں کہ تہانوں ساڈی اج دی ویڈیو پسند آوے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں اینڈ کر دینے آں اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض، مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعاؤں میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ۔ تے جیہڑا نا رانی آ گئی بابا جی، ایہہ تکنے اینوں کے کہنے آں کہ جیہڑا نا کدھر ہے؟ تہانوں آکھیا، فیر ہن غلط بیانی پئے کردے او۔ اوہ دے نہ دئیے ایہناں نوں۔ باقی ان شاء اللہ تعالیٰ دعاواں یاد رکھو۔ تے جنہاں جنہاں اجے تک میرے چینل نوں سبسکرائب نہیں کیتا، جلدی تے سارے میرے چینل نوں سبسکرائب کرو، کیونکہ تہانوں اگوں ہور مزید بڑیاں مزے مزے دیاں ویڈیو لبھن گیاں تے قربانی دیاں وی ویڈیو لبھن گیاں۔ تہانوں مزہ آئے گا، لو you آئے گا ان شاء اللہ تعالیٰ۔ تے اج موسم بڑا پیارا ہے، کل بڑا طوفان ایتھے آیا ہے، بہت طوفان آیا بابا جی، بارش نہیں ہوئی جیہڑے وچ، باقی اگے پچھے ہوئیاں جے، تے اوہدی وجہ نال اج موسم ایتھے ہے اچھا ہویا، الحمدللہ دھپ چڑھی ہے پر موسم اچھا ہے تے لو you ہو گیا۔